اے وی رب دا نبی ہے، بڑا پیارا نبی، نام حضرت سیدنا ایوب علیہ السلام۔ رب نے مربے عطا فرمائے سن زمیناں دے، ایک دو کلڑیاں نہیں، مربے۔ تے رب نے 5,500 ٹگیاں دی جوڑی، 5,500 ٹگیاں دیا جوڑیاں، 5,500 ٹگیاں دیا جوڑیاں۔ تے زمیناں دا شمار نہیں، بکریاں، پیڈاں، اونٹ، زراعت، سب کچھ رب نے عطا فرمایا ہے۔ رب دے نبی دیاں 4 بیویاں، تے رب دے نبی نو رب نے 8 پتر تے 8 بیٹیاں عطا فرمائیاں نے۔ آؤ سن لو تیان نال، تے جدن پھر وہ ازمائش کردا ہے اوندا جے میں ازمائش کراں، اے کملیو اگر کسے نو بیماری لگ جائے، اگر بیچارہ کوئی کمزور 4 پائی تے تڑپ رہا ہوئے، اے لفظ نہ کھیا کر پتہ نہیں کیڑیاں کیتیاں دے اندر پھڑیا پیا، پتہ نہیں کھرے کی بن گیا، پتہ نہیں کادا مجرم ہے کس وجہ تو اے پھڑیا ہویا ہے۔ نا او میرا پروردگار ازمائش کردا ہے، آخر ازمائش دے دن آؤندے نے۔ آؤ سن لو تیان نال، رب دا نبی حضرت ایوب علیہ السلام انیاں نیکیاں کر دینے، اتنیاں نیکیاں کر دینے کہ آپ دے نالوں بڑھ کے کسے دیاں نیکیاں آسمان تے جاندیاں نہیں۔ شیطان آکھن لگا اللہ انہیں تے نیکیاں کرنیاں نے، ربا انہوں مال بھی دیتا ہی، اولاد بھی دیتی ہی، سب کچھ عطا فرمایا ہی۔ اللہ جے کھومے تے میں ویکھاں تیرا نبی کیویں نیکیاں کردا ہے۔ ازمالا بھی توں بھی پھر کیویں ازمانا ہی شیطانہ۔ شیطان نے پھونک ماریا، ہنو جڑی فصل مربیاں موئی، آگ لگی، فصل راگ دا ٹیر بن گئی۔ غلام دوڑدا ہویا آیا، رب دے نبی ساری فصل تباہ ہو گئی۔ رب دا نبی مصلی تے بیٹھا ہے تے آندہ الحمدللہ، اللہ تیرا شکر، اللہ دیتی بھی فصل توں سی، اللہ پیڑیاں دا مالک بھی توں بنایا۔ الحمدللہ الحمدللہ، ساریاں تعریفاں اس اللہ دے لئی نے جس اللہ نے سب کچھ دیتا سی جے تو للیا ہے۔ اور سن لو تیان نال اگلی ازمائش، شیطان پھونکا مار دائے، اگ لگ دیئے، 5,000 ٹگا مر جاندہ ہے۔ اور سن لو تیان نال جتنے جانوار، اونٹ مر جاندے نے، بکریاں مر جاندیاں نے، مال تباہ ہو جاندہ ہے، ہلاک تے برباد ہو جاندہ ہے۔ خادم آؤندہ ہے، رب دیا نبیاں ایک اور ڈاڈی ازمائش آئی، کی ہویا؟ سارا مال ہلاک ہو گیا، سارا مال تباہ ہو گیا۔ رب دا نبی مصلی تے بیٹھا ہے، تے رب دا نبی مصلی تے بیٹھ کے اندھا الحمدللہ الحمدللہ، اللہ پھر بھی تیری تعریف، اللہ پھر بھی تیری حمد، اللہ پھر بھی تیری ثنا۔ اللہ توں مال دتا سی تے توں للیا ہے۔ آخر او بھی لمحات ہوندے نے، شیطان مکان دے اندر زلزلہ پیدا کردا ہے۔ سن لو تیان نال، جدن شیطان مکان دے اندر زلزلہ پیدا کردا ہے، مکان گر جاندا ہے۔ حضرت ایوب علیہ السلام آپ دے 8 پتر، او لوگوں لفظ کہنے آسان نے، 8 تیاں مکان دے تھلے آ جاندے نے۔ ایتھے تے ایک بیٹا دنیا تو چلا جائے تے بندہ کملا ہو جاندہ ہے، ایتھے تے ایک پتر دنیا تو چلا جائے تے بندے نو ہارٹ اٹیک ہون والا ہو جاندہ ہے، ایتھے تے اولاد بیمار ہو جائے۔ پھر جدے 8 پتر 8 تیاں ایک کار دے وچوں 16 جنازے نکل دے ہون۔ حضرت ایوب
علیہ السلام خبراں ملدیاں نے اے ایوب علیہ السلام تیرے 8 پتر دنیا تو چلے گئے 8 تیاں بھی دنیا تو چلیاں گئیاں رب دے نبی نے واہ ویلا نہیں کیتا رب دے نبی نے زبان دے اتے رب دی نے شکری دے کلمات نہیں لیاندے رب دا نبیاں دا الحمدللہ انا للہ و انا الیہ راجعون اے پتر دتے بھی اونے تے لے بھی اونے تیاں دتیاں بھی اس نے تے اس نے للیاں نے اگلی آزمائش بڑی ڈاڈی آگی رب دے نبی دے او سن لو تیان نال او اتنی بڑی آزمائش آئی رب دے نبی تے بیماری آگئی جسم دے اندر ایتھے میں چھوٹی جی ریکویسٹ کرنا چاہنا آوے ایک تیرے جسم دے اندر بھی بیماریاں ہوندیاں نے آ سن لا تیان نال پریشان نہ ہویا کر گھبرایا نہ کر اگر بیماری لگ گئی ہے شوگر آ گئی پریشان نہ ہو آج اگر تینو کالا یرکان ہے پریشان نہ ہو اگر جے تو دل دا مریض ہے پریشان نہ ہو اگر کوئی بھی بیماری آئی ہے فالج پہ گیا ہے پریشان نہ ہو رب دی طرفوں آزمائش ہے کیونکہ اے دنیا امتحان گائے آرام گاہ نہیں رب دے نبی تے ہن بیماری آ چکی ہے تے نال اے بھی سننا دھیان نال رب دے نبی نو بیماری آئی آپ دا جسم بیماری کھا گئی رب دے نبی نو معاذ اللہ جسم دے اندر کیڑے نہیں پے رب اتنی تذلیل نہیں کرتا اپنے نبیان دی امتحان ضرور لیندہ ہے کہیں منہ اٹھا کے بھج کے چھتی نہ کہہ دیندے نے معاذ اللہ ایوب علیہ السلام دے جسم وچ معاذ اللہ کیڑے پہ گئے معاذ اللہ بیماری ہے یار بیماری جسم کھا چکی ہے ایک زبان سلامت ہے ادھروں دل سلامت ہے رب دا نبی الحمدللہ ہن جدن بیماری آئی 4 بیویاں چارانو بلاؤندے نے نی میری گھر والیوں میں تواڈے حق نہیں ادا کر سکدا نی میری گھر والیوں طلاقاں لے کے چلیاں جاؤ کدھرے نہ ہوئے کل قیامت دا دن ہوئے سن لو دھیان نال حدیث دے اندر یہ بھی الفاظ نے رب دے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس انسان نے 2 شادیاں کیتیاں 2 بیویاں اگر انہاں دوواں دے اندر عدل تے انصاف نہیں کردا کل قیامت دا دن ہوئے گا رب دے دربار دے وچ او دا ایک پاسا ماریا ہویا ہوئے گا ایتھے 10 سال کمائیاں کھا رہے نے بیوی تے بڑھاپا گیا شادی کی تھی تے کدھے چلا گیا جی لندن سعودیہ دبئی کل دا سوشل میڈیا دے اتے نا ایک خبر گردش کر رہی ہے جگر ٹکڑے ٹکڑے کر دین والی خبر جیڑا انسان ویکھے اس کلے پنو کھل جاؤ گے کلے جا پھٹ جائے ایک عورت جدے 4 بچے او دا خامد بارون ممالک او دے سورے نے ہاتھ دے اندر ویلن پکڑے آئے جیدے نال روٹیاں ویلی دیاں نے تو سالن ٹھیک نہیں پکایا تو روٹی لیٹ پکائیے تو سالن دے اندر نمک کاٹ مرچ زیادہ یہ تے وہ ہاتھ دے اندر ویلن پکڑ دائے اس بی بی نو مارنا شروع کر دین دائے سفید داڑھی سسر دی کیسا بدبخت تے ظالم و انسان سی کیسا ذلیل انسان او سفید داڑھی والا بزرگ کہ ہاتھ دے اندر
वेलन पकड़िया है, उस बीबी दे उत्ते जुल्म कर रहा है। बीबी पैरां दे अंदर बैठ के माफिया मंग रही है अपने सौरे दे कोलों। ओदे सामने ओदे छोटे छोटे पोते खड़े ने, पोतियां माफिया मंगदियां पईयां ने, दादा जान अम्मी जी नू ना मारो, दादा जान ना अम्मी ते जुल्म करो, दादा जान तशद्दद ना करो, दादा जान इस तरह दा मामला ना करो। ओ जालिम इतना इंसान मार रहा है वेलने दे नाल। ओ मेरे वीरों जरा कलेजे दे उत्ते हाथ रख के सोची, कलेजे दे उत्ते हाथ रख के लम्मी सोच ले जाई कि काश रब ना करे इते तेरी मेरी बेटी होए, की मामला बनेगा, की गुजरेगी उस वालदैन ते, की गुजरेगी उस वीर ते, की गुजरेगी उस मां ते, की गुजरेगी उस खानदान ते कि जिन्हां दी बेटी दे उत्ते इस तरह दा जुल्म कीता जाए। मैं गुजारिश करांगा, मैं उन्हां लोगां दे अगे भी हाथ जोड़ांगा, बीवियां ते जुल्म ना कीता करो, बीवियां ते तशद्दद ना करो, बीवियां नू घरां दे अंदर मारो ना। शायद इस वजह तू कर दे हो ओदा बाप दुनिया ते नहीं, शायद जुल्म इस वजह तू कर दे हो ओदी अम्मी फौत हो चुकी है, शायद जुल्म इस वजह तू कर दे हो शायद ओदे नाल रल के जम्मिया वीर भी कोई नहीं, शायद इस वजह तू जुल्म कर दे हो, शायद इस वजह तू तशद्दद कर दे हो, शायद ओदा खानदान वाला कोई नहीं होएगा। ना ना जुल्म दे बाजार गरम ना कर। ओ मेरे वीर रब दे दरबार दे विच अदल दे फैसले होने नहीं। तू बरून मुमालक सालां बसाल गुजार देना है, घर दे अंदर तेरी बीवी बुढ़ापे दे अंदर आ जाती है, वो भी लम्हात गुजर जाते ने। आ सुन ला ध्यान नाल, आ वेख रब दा नबी कितना फिकर लगा है, कयामत दा फिकर। रब दा नबी चारां बीवियां नू बुलांदा है, बुला करके आप कहन लगे तलाकां ले लो। ए अम्मा जी बीबी रहमत जदन तलाक दा नाम सुनदियां ने, ओ मेरे वीरों खानदान औरत जदन तलाक दा नाम सुने ओ ते ओदे नालों ज्यादा शर्मिंदगी उस औरत दे लई की हो सकती है। ओंदी है जमीन फट जाए, आसमान गिर जाए, तलाक ना आए किसी दी बेटी नू। आओ सुनो ध्यान नाल, अम्मा जी बीबी रहमत सलामुल्लाह अलैहा अम्मा जान डीकरा मार दियां ने, वे रब दे नबिया इंज ना करया जे, वे रब दिया नबिया मैनू तलाक ना दिया जे, वे रब दिया सोहणिया नबिया। सुनिया जा माई रहमत चांगरां ने मारियां, सुनिया जा रहमत माई चांगरां ने मारियां, रब दे नबिया ते तू सदके मैं वारियां। वे रब दे नबिया मैनू तलाक ना देई, मैं तेरिया खिदमतां करांगी, तलाक ना देना। तेन बद नसीब तलाकां ले करके चलियां गईयां। अम्मा जी बीबी रहमत सलामुल्लाह अलैहा आंदियां ने कि मैनू तलाक ना देना, खिदमतां कर दियां ने, दिन भी कर दियां ने, रात भी कर दियां ने। लोगो इम्तिहानात आखिर ओ भी लम्हे आउंदे ने। मैं एक तफसीर दे अंदर ये भी अल्फाज पढ़े, बस्ती वाले कहन लगे बीबी अपने सिर दे ताज नू अपने खामद नू इस बस्ती दे विचों लैके निकल जा, तेरे खामद दी वजह तू किधरे सानू बीमारियां ना लग जान। अम्मा जी बीबी रहमत ने टोकरे विच पाया, हजरत अयूब अलैहिस्सलाम नू टोकरे विच पाया, शोहर नू टोकरे विच पाया ते अंज सिर दे उत्ते उठाउंदियां ने, सिर दे उत्ते उठा करके दूसरी बस्ती दे अंदर ले जांदियां ने। हुण दूसरी बस्ती वाले जदन उन्होंने वेख्या हजरत अयूब अलैहिस्सलाम बीमारियां आईयां हुईयां ने, बीमारियां लगियां ने, रब दी तरफों इम्तिहान आया रब दे नबी ते। ओ दूसरी बस्ती वाले भी अम्मा जी बीबी रहमत नू कहिंदे ने बीबी लैके निकल जाए तो। अम्मा जी बीबी रहमत सलामुल्लाह अलैहा सर दे उत्ते टोकरे दे विच पाया होया अपने शोहर ते खामद नू टुरदियां टुरदियां
جنگل دے اندر لے جاندیاں نے جنگل دے اندر لے جا کر کے رکھ دیندیاں نے نی میری بھینا آ ویکھ تیرے گھر دے اندر ساریاں ہی سہولتاں نے تیرے شور نے تینوں ساریاں ہی سہولتاں دتیاں نے تیرے گھر دے اندر ہر چیز موجود ہے تیرے گھر دے اندر دنیا دی ہر عیش و عشرت دیاں چیزاں موجود اے دے باوجود جدن بھی بولنی ہے اپنے خامد دے خلاف بولنی ہے جدن بھی تیری زبان دے وچوں کلمات نکل دینے خامد دے خلاف ہی نکل دینے اب ایک اماں جی بی بی رحمت سلام اللہ علیہ جنگل دے اندر ٹوکرے دے وچ رکھیا ہویا تیاں دیاں نے محبوب ایوب پریشان نہ ہو گھبراؤ نہ جے رب نے ازمائش لے آندی ہے تے پھر ان اے ازمائشاں رب ازمائشاں دے دن بھی کٹے گا کدی دن چنگے بھی ہون گے جی اج مندے دن نے رب دے نبیا کدی بہتر بھی دن ہون گے تے اماں جی بی بی رحمت سلام اللہ علیہ بستی دے اندر آوندیاں نے لوگاں دے آ کر کے پانڈے مانج دیاں نے نبیاں دے خاندان دی لڑی دے وچوں اماں جی بی بی رحمت آ کر کے لوگاں دے چاڑو پھیر دیاں پھر دیاں نے آ کر کے لوگاں دے کپڑے دھوندیاں نے محنتاں کیتیاں مزدوریاں کیتیاں تھوڑا جہا کھانا ملدا ہے جڑا کھانا ملدا ہے لے جا کر کے اپنے شوہر تے خامد حضرت سیدنا ایوب علیہ السلام آپ دے سامنے رکھ دیاں نے کماواں گی میں کھاوے میرا سر دا تاج ایوب علیہ السلام حضرت ایوب علیہ السلام آپ کھا رہے نے حتیٰ کہ ایک دن نہیں دو دن نہیں تین دن نہیں چار دن نہیں 18 دن نہیں سن لو دھیان نال 18 مہینے نہیں بلکہ 18 سال گزر جاندے نے ایتھے اللہ معافی دے وے 18 دن نہیں بیبیاں کٹ دیاں 18 دن 18 منٹ نہیں کٹ دیاں تے جے تے کوئی چنگی ہوئے نا نسلی او مر جائے گی طلاق نہیں لوے گی تے جڑی اوہو جی ہوئے گی بس ٹھیک ہے نی میری بھینا تمہیں خیال کر جی آزمائش دے دینا ہون اب ویکھیا بل آئے تے کئیاں نے خودکشیاں کر لیاں معاذ اللہ کال دی کانے دی خبر فیکٹری دے اندر ملازم فیکٹری دے اندر بہت بڑا عہدہ مینیجر فیکٹری دا رب نے بچے دیتے تے 4 بچیاں نو قتل کیتا باپ نے سکے پیو نے یہ بھی نہیں متریئی اولاد سکے باپ نے 4 بچیاں نو قتل کیتا عشاء تو بعد دا وقت ماما رو کر کے انٹرویو دے رہا ہے ماں نو غشی دے دورے پہ رہنے عشاء تو بعد بیٹے نو بلایا بیٹیاں نو بلایا چلو میں تو انو چیز لے کر کے دیواں آج میں تو انو باروں بہترین کھانا کھواواں بیٹا خوش ہوندا ہویا بیٹھدا ہے 2 سالاں دی بچی ماما کہندا بعض دفعہ انج بھی ہویا کردا سی اس بچی نے اپنے منہ دے وچوں لقمہ ٹکڑا روٹی دا کڈ کے اپنے اس باپ دے منہ دے وچ پونا کرنا اس 2 سالاں بیٹی نو اگے بٹھایا بچیاں نو پیچھے بیٹھاوندا ہے پہلے بچیاں نو قتل کردا ہے قتل کرن تو بعد بچیاں نو نہر دے اندر سٹدا ہے سٹن تو بعد
اعلان کردا پھردا ہے مسجداں دے وچ اعلان ہوندے پھردے نے میرے بچے گم ہو گئے میں چیز لے کے اس جگہ تے کھلارے جانا پولیس آوندی ہے آ کر کے ویکھ دے نے آخر پولیس والیاں نوں وی شک گزردا ہے ویکھ کر کے پولیس والے حیران نے روڑاں تے لگے کیمریاں نوں چیک کیتا جاندا ہے اے دے بچے نے پیچھے بیٹھائے سن جدن تفتیش ہوندی ہے ہن ظالم انسان ہن رون دا کی فائدہ ہن ڈاکرا مارن دا کی فائدہ ہن چیخو پکار کرن دا کی فائدہ اے ظالم انسان اپنے منہوں اقرار کردا ہے میں اپنے بچیاں نوں میں خود قتل کیتا ہے چاراں نوں میں خود انہاں نوں میں نہر دے اندر سٹیا ہے ریسکیو والے ہوندے نے کشتی کمائی جاندی ہے نہر دے اندر 3 بچیاں دیاں لاشاں برآمد ہوندیاں نے چوتھے بچے دی لاش نہیں ملدی او میرے ویرو آزمائشاں آیا کردیاں نے او میرے ویرو تکلیفاں آیا کردیاں نے او میرے ویرو مصیبتاں آیا کردیاں نے او میرے ویرو کدی انج وی ہوندا ہے گھر دے اندر آٹا نہیں کدی انج وی ہوندا ہے گھر دے اندر چاول نہیں کدی انج وی ہوندا ہے گھر دے اندر دنیاوی چیزاں نہیں ہون گیاں پر صبر کر اس آزمائش دے اوتے اپنے بچیاں نوں قتل نہ کرو خودکشیاں نہ کرو لوگو رب آزماؤندا جیا ویکھ حضرت ایوب علیہ السلام بی بی اماں جی رحمت کماؤندیاں نے کما کر کے لیا کر کھواؤندیاں نے 18 سال دا عرصہ گزر چکیا ہے ایک دن حضرت اماں جی بی بی رحمت سلام اللہ علیہ شیطان ملدا ہے شیطان انسانی شکل دے اندر بزرگ بنیا ہویا آ کر کے اماں جی بی بی رحمت دے سامنے کھڑا ہو جاندا ہے تے آکھن لگا بی بی تیرے شوہر نو شفاواں مل سکدیاں نے ایک طریقہ کرنا ہوئے گا کی طریقہ فلاں فلاں بت دے نام دا چڑھاوا چڑھا دے وہ تیرے ایوب نو شفاواں مل جان گیاں تیرے ایوب نو صحتاں مل جان گیاں اماں جی بی بی رحمت سلام اللہ علیہ 18 سال نہ دن ویکھیا تے نہ راتاں ویکھیاں محنتاں کیتیاں تے مزدوریاں کیتیاں اج اماں جی بی بی رحمت سلام اللہ علیہ آپ بھی تھک چکیاں نے میں تے اے بھی الفاظ پڑھے نے ایک دن اماں جی بی بی رحمت فرمان لگیاں اے رب دیاں نبیاں رب نو کہہ دے وہ کہ رب تو انو سے دے دے وے نی میری بیوی کدرے رب یہ نہ کہہ دے وے میرے بندے ایوب ہون تک میں تینوں اتنا کچھ عطا فرمایا تے بڑی چھیتی تھک گیا ہے بڑی چھیتی پریشان ہو گیا ہے وہ میرا ایوب نہ کدرے میرا رب اے نہ کہہ دے وے آج ہن اماں جی بی بی رحمت سلام اللہ علیہ آ کر کے کہندے نے ایوب ایوب پیارے ایوب اکھے انج انج آج ایک بزرگ ملے نے انہاں نے اے گل کیتی ہے کی گل کیتی ہے فلاں غیر اللہ دے نام دا چڑھاوا چڑھا دے وہ رب سیتاں دے دے وے گا رب دا نبی بیماری کھا چکی ہے رب دا نبی اج اتنا تڑپیا رب دا نبی غیر اللہ دا نام سن کے رب دا نبی کمب گیا اللہ ہن تے شیطان بھی دال ہوندا پھردا ہے اللہ ہن تے شیطان بھی اسی طرح دے معاملے بنان لگ پیا ہے اللہ مینوں صحتاں عطا فرما اللہ مینوں شفاواں دے دے اللہ کدرے شیطان دا نہ لا جائے تے نال میں اے وی الفاظ پڑھے حضرت ایوب علیہ السلام آندے نے بی بی گل سن لا دھیان نال مر جاواں گا پر رب نال شرک نہیں کراں گا مر جاواں گا پر غیر اللہ دے نام دا چڑھاوا نہیں چڑھاواں گا مر جاواں گا پر رب تو علاوہ کسے دے سامنے ہاتھ نہیں پھیلاواں گا حضرت سیدنا ایوب علیہ السلام آپ جڑے نے رب دے سامنے التجا کر دے نے رب دے سامنے حضرت ایوب علیہ السلام آپ نے کس طرح التجا کی تھی رب نے قرآن بنا چھڑیا ہے
رب کہتے نے وَذْكُرْ عَبْدَنَا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب ووهبنا له اهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب. حضرت سیدنا ایوب علیہ السلام وَاذْكُرْ عَبْدَنَا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان انی مسنی الشیطان انی مسنی الشیطان بنصب وعذاب. اللہ ہن تے شیطان بھی چونکے مار رہائی، اللہ ہن تے شیطان بھی دالان دی کوشش کر رہائی. اے میرے ایوب ارکض برجلک ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب. اے میرے بندے 18 سال بیماری دے نال لڑیا ہے. اے میرے بندے ایوب بڑا صابر ہے تو میرا بندہ، اپنی اڈی نو مار زمین تے او میرا ایوب علیہ السلام ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب. میں رب تھلیوں ٹھنڈے پانی دا چشمہ جاری کر دیواں گا، باردن ٹھنڈے پانی دا چشمہ. اے میرے نبی پین دے نال میں رب اندر دیاں بیماریاں مکا دیواں گا. غسل کرو میرا نبی، جے غسل کریں گا تے میں رب بار دیاں بیماریاں مکا چھڑاں گا. اما جی بی بی رحمت مزدوری کرن گئیاں نے. حضرت ایوب علیہ السلام ارکض ارکض برجلک ھذا مغتسل. شوہر بیمار ہو جائے تے طلاق دیاں گلاں نہیں کری دیاں. اے کملیو بی بیو، اگر جے شوہر نو کوئی معاملہ بن گیا ہے، اے نہیں آکھی دا لکھیا ہویا ساٹ میں جانا چاہنی ہاں. آویخ 18 سال خدمت کرن والی رب دی بندی، آویخ گئی ہوئی ہے بستی دی اندر. حضرت ایوب علیہ السلام بہترین رب نے لباس بھی عطا فرما چھڑیا. حضرت ایوب علیہ السلام پہلے طرح جوانی دی طرح شکل تے صورت. حضرت ایوب علیہ السلام آپ تے رب نے سونے دیاں ٹڈیاں دا می پایا تے ٹھیر لگیا ہویا. میں تے اے وی الفاظ پڑھے نے، ایک ٹڈی جا رہی ہے انج کر کے پیچھے دوڑ دے نے، پکڑ کر کے لیاؤں دے نے. اے میرے بندے ایوب کیا رجیا نہیں ہو میری رحمت دے کولوں؟ اللہ پلا تیری رحمت دے کولوں کون سیر ہوندا ہے؟ اللہ پلا تیری رحمت دے کولوں کون رجدا ہے؟ سونے دیاں ٹڈیاں دا ٹھیر لگیا ہویا، پہلے والی تندرستی، پہلے والیاں ساریاں چیزاں. وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُم مَّعَهُمْ رَحْمَةً مِّنَّا وَذِكْرَىٰ لِأُولِي الْأَلْبَابِ. ہن اما جی بی بی رحمت سلام اللہ علیہ چل دیاں نے، کھانا لے کر کے آؤں دیاں نے جنگل دے اندر. ویکھ دیاں کی نے کوئی نوجوان بڑے سونے چہرے والا بیٹھا، انج چہرے نو سیڑ تے کر لیا، چہرے نو سیڑ تے کر دیاں نے. وے نوجوانا اتھے میرا شوہر سی، میرے سر دے تاج، میرے محبوب ایوب علیہ السلام، میرے سر دے تاج. کدھرے اے نہ ہوئے انہاں نو بھیڑیاں نہ لے گیا ہوئے، کدھرے اے نہ ہوئے میرا ایوب کتھے گیا، میرا ایوب، میرا ایوب. حضرت ایوب علیہ السلام فرمان لگے رحمت
اے میری رحمت بی بی رحمت ویخ میں تیرا ایوب میں ہی تیرا ایوب اماں جی بی بی رحمت تڑپ جاندیاں نے رو کر کے کہیں دیا نے دکھیاں نو ستائی دا نہیں دکھیاں نو پریشان نہیں کری دا دکھان دے وچ اضافہ نہیں کری دا مزاق نہیں کری دا دکھیاں نو میں تے اپنے ایوب نو تلاش کر دی پھر نہیں آ میرے ایوب دا بیماری جسم کھا چکی میرا ایوب ٹوکرے دے اندر میرا ایوب علیہ السلام نہ چلن دے قابل نہ اٹھن دے قابل میرا ایوب حضرت ایوب علیہ السلام ہاں فرمان لگے رحمت ویکھتے صحیح ذرا رب نے دن پھیر چھڑے نہیں رب نے تیرے ایوب نو شفاواں دے دتیاں نہیں رب نے تیرے ایوب نو صحتاں عطا فرما دتیاں نہیں آویخ میری نیک تے سالے بیوی آویخ سونے دیاں ٹڈیاں دا ٹیر لگیا ہویا رب نے کنا کچھ دے چھڑے آئی اماں جی رحمت سلام اللہ علیہ کی مندر ہوئے گا کی الفاظ ہونگے آخر پھر او بھی لمحات آئے کہ جدن شیطان نے کیا سی کہ شرک کرو ایوب علیہ السلام نے اے بھی لفظ کہہ زن کہ رب نے مینوں سیتان دیتیاں تے میں تینوں 100 کوڑا ماراں گا 100 کوڑا ماراں گا آج ہون قسم پوری کراں تے ربا میں کیویں پوری کراں اے میرے ایوب اے بڑی نیک عورتی بڑے سالے عورتی نہ ماریوں میرے ایوب اللہ قسم پوری کراں تے کیویں پوری کراں وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِب بِهِ وَلَا تَحْنَثْ اے میرے ایوب چاڑو پھڑ لا 100 تیلا گن لا 100 تیلا گن کے تے زور نہ ماری اے جے کمر نہ لا کے آہستہ جیا پیچھے کر لئی انہیں 18 سال تیرے لئی محنتاں کیتیاں انہیں 18 سال تینوں کھوایا 18 سال تیرے لئی رڑی 18 سال دن بھی محنتاں رات بھی محنتاں اس عورت نے تیرے لئی کیتیاں نے نہ مارو میرا ایوب وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِب بِهِ إِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا رب کہندے نے اسی ایوب نو صابر پایا کسے نو کوئی آکے صابر کسے نو کوئی آکے صابر واہ ایوب تیری قسمت تو قربان جائیے واہ ایوب تو کتنا عظیم نبی ہے رب کہندے نے اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا اسی ایوب نو صابر پایا اسی ایوب نو صابر پایا ایوب علیہ السلام ازمیشاں آئیاں ایوب نبی ڈولیا نہیں تمہیں نہ ڈولیا کر نہیں میری یہ پہنا تمہیں نہ ڈولیا کر وہ میرے نمازی تمہیں نہ ڈولیا کر اردہ گرد تون والے ہو نہ ڈولیا کرو رب دے دن ہمیشہ نہیں جیریا کر دے اسی طرح دے دن تے ہمیشہ نہیں رہنے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ رب دنوں نو پھیر پھیر کے لے کے ہوں دے نے آج جے مندے نے تے کل چنگیاں دی امید رکھ جی آج چنگے نہیں تے دولتاں دے ٹھیر نہیں تے مندیاں دی امید رکھ او میرے ویران جے رب آزمائش کر لوے تے آزمائش تے پکا ہو جائیں تے جڑا پکا ہو جاندہ ہے رب پکیاں دا بیلی ہے ازمائش دے اتے صبر کرید ہے نازک جا رہا وقت میں تاں چاہیا جدہ میں جمعہ تاں پڑھا ماں میرا پیغام پہنچے اس نازک دور دے وچ ازمائش ہر کار کوئی نہ کوئی بندہ ہر بھائی ازمائش دے اندر کے رہا ہے اللہ جتنے تیرے بندے پریشان نے اللہ صاحب دیاں پریشانیاں دور کر دے اللہ کتنے انسان کتنے ویر کہ جنہ دے کران دے اندر بیل تارنا تے دور کئیاں دے کران دے اندر روٹی بھی نہیں پک دی اللہ آخر بندے تے تیرے ہی نے اللہ تیرے تو علاوہ روزی بھی دین والا کوئی نہیں اللہ اپنے بندیاں دی مدد فرما اللہ جنہ کوڑ اولادہ نہیں بہت بڑی ازمائش اللہ
میرے ایک ویر کوڑ اولاد نہیں، اللہ نیک سالے اولاد دے دے، اللہ پتران دا مین پا دے۔ اللہ جتنے اس مجلس دے اندر بیٹھے جنہ کو اولادہ نہیں، اللہ اپنی رحمت نال عطا فرما۔ اللہ جنہ بھیڑاں دیاں گودا خالی نے ہریاں فرما۔ اللہ جے تو ایوب دے 8 پتر 8 تیاں لے کے دوبارہ پھر سب کچھ دین تے قادر ہے، اللہ آج بھی تے تیری اوہی طاقت ہے، آج بھی تو اوہی رب ہے، آج بھی تو اوہی پروردگار ہے۔ اللہ اپنے بندیاں دیاں خالی جھوڑیاں نو واپس نہ موڑی، اللہ انہاں دیاں خالی جھوڑیاں نو اپنی رحمت دے نال بھر دے۔ اللہ اس مجلس وچ ایہو جے بھی ہون گے کہ جنہاں دے گھر دے اندر بل تارن دے لئی دکان تو سامان لیا کے تھک گئے، دکاندارا یار تھوڑا جا ادھار نہیں